अभी तक हमारा चैनल सब्सक्राइब नहीं किया तो फौरन सब्सक्राइब कीजिए, साथ ही बेल आइकॉन पर क्लिक करें ताकि मजीद आने वाली वीडियो चैनल मिलती रहे। مظلوم دے بدن تے مظلوم کربلا دا مظلوم کربلا دا ریا نال لباس تن تے مظلوم دے بدن تے دیرا دیا شاہانے اکبر دی موت کھا گئی عباس موت تیرے اکبر دی موت کھا گئی عباس موت تیرے لکیا گیا رضا لکیا گیا رضا لٹ لے دے دور یا مرد دے نماز میرا پیاں دے دیاں بھیرا پڑھ تو نماز میرا پیاں دے دیاں بھیرا نانک نے ظلم کیتا نانک نے ظلم کیتا زہرا دے وس دے چن تے مظلوم دے بدن تے دیا شاہانے آئے مظلوم دے بدن تے دیا شاہانے مظلوم دے بدن آئے مظلوم کربلا دا مظلوم دے بدن تے دیرا دیا چھاوانے مظلوم دے